ماں دی بڑا مقام ہے، بڑا مرتبہ ہے، خدا دی عزت دی قسم ہے۔ اج دے دور اندر تانوں دودھ ملے گا ملاوٹ والا، تانوں شہد ملے گا ملاوٹ والا، تانوں چینی ملے گی ملاوٹ والی، ایتھوں تک کہ سڑیاں پھیلائیاں آلودگیاں دی وجہ تو میرے ملک دیاں ہواواں تے فضاواں بھی ملاوٹ والیاں ہو گئیاں۔ او چپراڑی دی سرزمین اندر جامع مسجد دے بیٹھ کے تواڈے جے پڑھے لکھے لوکاں دے سامنے میں باں کھلی کر کے ایک چیلنج کراں گا، خدا دی عزت دی قسم ہے اس کائنات وچ دو رشتے ایسے نے جڑے اج بھی خالص نے، جڑے اج بھی خالص نے، او کیڑے رشتے نے؟ ایک تیری ماں دا پیار ہے، ایک تیرے باپ دی محبت، خدا دی عزت دی قسم ہے ماں باپ تیرا تی پاسا بھی پرتنت والدین واسطے اپنے بچیاں واسطے دعا کر رہے ہیں۔ او پترو جتھے پیر ہووے اوتھے تواڈی خیر ہووے، او پوچھو نہ بھائی ذوالفقار نو، او پوچھو نہ بھائی مختار نو، او پوچھو نہ بھائی افتخار نو، او جنہ دی ماں قبرستان دی راگی بن گئی ہے، جنہ دی ماں قبرستان چلی گئی ہے، ذرا پوچھ کے بیکھیا جے کہ جدو پہلے گھر آندے سن تے دیواراں بھی اوئی نے، بوبا بھی اوئی ہے، مکان بھی اوئی ہے، لیکن محبت نال منہ چمن والی تے متھا چمن والی تے دعاواں کرن والی ماں نظر نہیں آ رہی، ماں نظر نہیں آ رہی، او پیار کرنے والی ماں نظر نہیں آ رہی، تے تائیں تے کہنے والا کہندہ ہے ماں ورگا غم خاری نہ کوئی، او جانے کون حقیقتی ماں دی، او ہر شے یارو دنیا تے ملدی نہیں ملدی شفقت ماں دی، تے بھائی بھائیاں دے اے دردی ہوں دے تے بھائی بھائیاں دیاں اے تے باپ سراں دا تاج محمد تے ماما ٹھنڈیاں اے چھاواں دادی عزت کی قسم ہے راتی 3 بجے کار آئے، میں خطیب آدمی ہاں، مختلف جگہ تے میں بیانات واسطے جانا ہوا، جدو لوگ جائیے نا کتے بھی تو لوگ جدو بیکھ دینے گڑی دو تر دیا تے لوگ کہنے او قاری صاحب آگئے، او لما صاحب آگئے، او حضرت صاحب آگئے، او خطیب صاحب آگئے، تو خدا دی عزت دی قسم میں جدو گھر آئیے نا، گھر جدو آئیے اپنی والدہ کو لائیے تے وہ سادے جائے کپڑے آتے ملبوس ماں اپنے بے ترتیب جملے دے اندر جدو بلاندی رو میرا مکھن آ گیا، او مکھن کہنے والی کو نہیں، او لال کے چند کہنے والی نہیں جے لگ دی، خدا دی عزت دی قسم میں ہر شے لگ سکتی ہے یا ماں نہیں مل سکتی ہے، لوکاں دے دتے لقباں میں جو سوال نہیں ہوندہ جنہ ماں دے دتے القابات نہ سواب ہوندہ۔ او میرا چند رات نو جس ویلے بھی کار جاؤ توڑی بیوی ستی ہوئے گی، بچے ستی ہونگے، بیٹیاں ستیاں ہونگیاں، لیکن توڑا انتظار کرنے والی دستک دے وہ سب تو پہلے آواز جڑی ہے کہ یا توڑے باپ دی آواز آئے گی یا ماں ازواج بیکھیں اور بچہ باہر ہوئے نا، بچہ باہر ہوئے تے فون تے گل ہوئے تے بیوی نے دینے گل ہونی ہے تو کار دے خرچہ لو کہنا ہے اوتھے بھی چاہی دینے، اوتھے بھی چاہی دینے تے جدو پتر نہ گل ہونی انہیں بھی اپنی فرمائش کرنی ہے، بیٹی نے بھی فرمائش کرنی ہے، تے جو ہی فون ہونا نا اینڈ تے ماں دے کول یا پیو دے کول تے جڑا سب تو پہلے جملہ ہونا نا پیو دا تے ماں دا، او پتر روٹی کھا دی یا کہ نہیں کھا دی، او طبیعت ٹھیک ہی او کھانا ٹائم نہ کھایا کر یار، تے ابا کی لے کے آواں کی لے آواں، او پتر کوئی گل نہیں تو آپ میں بس آ جا، تو بس آ جا، ایسا خالص رشتہ، ایسا مخلص رشتہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نماز عشاء
دا ویلا ہے تے میرے آقا نے نماز عشاء پڑھا کے نا سورہ فاتحہ شروع کیتی ہے، سورہ فاتحہ شروع کیتی ہے، نماز تو بعد میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے زارو قطار ہونا شروع کر دیتا. صحابہ نے کہتی سونیا روئے کیوں ہوں؟ میرے آقا نے فرمایا صحابہ آج اگر میں محمد دی ماں زندہ ہوندی نا، میری ماں زندہ ہوندی تو آقا فرماتے ہیں میں مسجد نبوی دے اندر نماز عشاء پڑھا رہا ہوندا اور میری ماں نماز دے دوران میں نو آواز دیندی او میرے محمد بیٹے میرے کول آ جا. خدا کی عزت کی قسم ہے میں رب کی نماز وہی چھوڑ دیتا، ماں کی خدمت میں حاضر ہو جاتا، کیونکہ ماں راضی ہو جائے تو رب بھی راضی ہو جائے. ماں راضی ہو جائے تے رب بھی راضی ہو جاندہ ہے. اچھا میں چند جملے باپ دی شان میں کہاں گا کیونکہ والدہ دے وصال دی تقریر ہے. کس ویلے باپ دا باقاعدہ موضوع کس وقت ہویا تے سنیا جی انشاءاللہ نیٹ دے اندر بھی میرا موضوع موجود ہے. باپ دا مقام چند جملے میں تو نوٹ کردا. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کل قیامت والے دن ایک بندہ اللہ دی بارگاہ تے آئے گا اس دی نیکیاں تے برائیاں برابر ہوں. علامہ عبد الرحمن سکوری نے نزہۃ المجالس جلد نمبر 1 کے اندر اس روایت میں نقل کی. کہنے جس وقت میرے کریم آقا نے فرمایا ایک بندہ ایسا آئے گا نوجوان او دیاں نیکیاں تے برائیاں بالکل ترازو تے بالکل برابر ہون گیاں. میرے کریم آقا نے فرمایا اچانک او دیاں برائیاں والے پلڑے تے ایک گناہ کے ڈگے گا حکم ہوئے گا انہوں جہنم تے داخل کر دیتا جاوے. او گناہ کیڑا ہوئے گا؟ فرمایا انہیں ساری زندگی وچ صرف ایک مرتبہ اپنے باپ نال سخت لہجے نال گل کیتی سی، اپنے باپ دی آواز تو اچھی آواز کیتی سی. فرمایا اس گناہ دی وجہ تو او جہنم دے جس وقت قریب لے جایا جائے گا تے اس نوجوان جس وقت جہنم دے دروازے تے قریب کیتا جائے گا تے نوجوان نو رب ذوالجلال پوچھے گا او نوجوان او میرے بندیا او تیری زندگی میں ساری دیکھی ہے، او ساری زندگی میں نو راضی کردہ رہا ہے، ساری زندگی میری تابعداری کردہ رہا ہے، تو کوئی گناہ نہیں کردہ رہا، نیکیاں نو ترغیب دیندہ رہا ہے تے لیکن اے گناہ جڑا تو کیتا ہے باپ دی بے ادبی کیتی جا اے میں ویکھ رہا پیا کہ تو جان بجھ کے گناہ کیتا سی. اے جان بجھ کے کیوں جہنم تے جا رہے ہیں تے کیوں گناہ کیتا ہے؟ انہاں نوجواناں نو میں سوال کرنا اور انہاں نو پیغام دے رہا ہوں جڑے باپ دی سیرت پر چلے جان لے لیں تے باپ دی زندگی دے تبصرے شروع کر دیں لیں کہ ابے نے تے اے کیتا جناب باپ نے کیتا. نہیں او باپ تے عمل باپ نال نے تینوں بھی دیندہ تو باپ دا جناب تو اپریشن شروع کر دے میں نہیں لئی. اے اس بچے واسطے پیغام ہے، انہاں بیٹیاں واسطے بھی پیغام ہے. اس تقریر نے پوری دنیا دے جانا ہے. میں پیغام دے رہا اپنے آقا دی امت نو، اس نوجوان نو حدیث میں دکھا سکنا، میں اپنے لفظ دا ذمہ دار ہوں. او نوجوان نو اللہ نے فرمایا او نوجوانا اے گناہ تو جان بجھ کے کیتا ہے، باپ دی نافرمانی تو جان بجھ کے کیتی ہے. او کیوں کیتی سی؟ تے رو کے عرض کرتا مولا یا اللہ تینو پتا ہے، مولا تو جانا ہے، یا اللہ تینو سارا پتا ہے. یا اللہ میرا باپ بڑا گناہگار سی، یا اللہ نمازاں نہیں سی پڑھدا، روزے نہیں سی رکھدا، زکاتاں نہیں سی دیندا، یا اللہ تیرے فرمودات تے عمل نہیں سی کردا. یا اللہ مینوں ڈر سی، میرے دل اندر وہم سی اج نہ ہووے کہ کتے میرا باپ جہنم تے نہ چلا جاوے، اپنے عملہ دی وجہ تو جہنم تے نہ چلا جاوے. او باپ نو تانے دین والیو سنو، او باپ نو گالیاں کٹن والیو سنو، او سنو میرا پیغام. میرے کریم آقا دی حدیث میں پڑھدا پیا ہوں کہندا سونیا اے میرے پروردگار مینوں پتا سی میرا باپ گناہگار ہے، کتے جہنم تے نہ چلا جاوے تے میں نیکیاں کرنا سا، میں عبادت کرنا سا، باپ واسطے دعا کردا رہنا سا. مینوں اتنی امید سی تیری رحمت دی امید سی، مینوں
پتا سی کہ تو مینو ضرور جنت دے گا، تیری جنت دی امید میں لائی سی، لیکن مولا مینو پتا سی تو مینو جنت دے گا۔ اے گناہ میں اس وقت کیتا کہ میرا باپ جہنم تے چلا جاوے تے میں جنت تے چلا جاواں، یا اللہ مینو اے گل بارے نہیں کھاندی، اے گل مینو بارے نہیں کھاندی کہ میرا باپ میرا والد جہنم تے چلا جاوے تے میں جنت تے چلا جاواں۔ مولا مینو تیری جنت نہیں چاہی دی جتھے میرا باپ نہ ہووے، میرا بابا نہ ہووے، میرا بابا نہ ہووے، مینو تیری وہ جنت نہیں چاہی دی۔ اس واسطے میں او گناہ کیتا تاکہ اگر جائیے تے کٹھے جائیے، جنت تے جائیے تے کٹھے جائیے، جہنم تے جائیے تے کٹھے جائیے۔ اس واسطے میں گناہ کیتا سی۔ او مسلمانوں، میرے رب دی رحمت نو جوش آئے گا، میرا اللہ فرمائے گا او فرشتیوں اس باپ نو اس بیٹے نو دونوں نو جنت وچ لے جا، دونوں نو جنت وچ لے جا۔ فرمایا جڑا بندہ چاہندا ہے او دے تو دا رب راضی ہو جائے، تو رضی ربی فی رضی الوالدی، پہلے اپنے ماں باپ کو راضی کرے، سخت ربی فی سخت الوالدی۔ فرمایا جدے تے ماں باپ راضی نے رب بھی راضی ہے، اور جدے تے ماں باپ ناراض نے چاہے جتنی بھی عبادت کر لوے اللہ دی بارگاہ دے بخشش نہیں پا سکتا، اللہ دی بارگاہ دے اندر بخشش نہیں پا سکتا۔ دوستو آخری حدیث میں پیش کروں گا۔ آج فی زمانے دے اندر ہر بندہ رزق دے حوالے نہ پریشان ہے۔ اکثر لوگ فون کر کے پوچھ دینے جی دعا کرو جی تویز دو۔ میں ایک دن لوکاں دیاں کالاں سن کے گلاں سن کے ایک دن میں سوچیا یار تویز دے دے کے بھی تھک گئے ہاں، دعاواں بھی لوکاں واسطے بڑیاں کری دیاں نے، تے کیوں نہ کوئی موتی تلاش کیتے جان۔ میں اپنے والدین دے قدم پکڑے، کچھ چیزاں میں اتھوں ملیاں، پھر استاداں دی بارگاہ تے چلا گیا، کچھ موتی میں استاداں کو ملے، پھر میں اللہ دا قرآن کھولیا، او بولو تے سبحان اللہ، پھر اللہ دا قرآن کھولیا، کچھ موتی میں قرآن بچوں ملے، پھر سرکار دا فرمان کھولیا، کچھ موتی میں سرکار دی حدیثاں بچوں ملے۔ او 5 موتی ایس ٹائم میرے کول نے، جے تسی سبحان اللہ کہو تے 5 موتی ایک ایک کر کے تو میں دوں نہیں، ایڈا سستا سودا بھی نہیں جتا تساں سمجھ لیا۔ ہاں میں سرکار دی حدیث پیش کرنی ہے تے قدر والے بندے ہو تسی، محبت والے بندے ہو، ذرا محبت نہ 5 دفعہ سبحان اللہ کہو تے 5 موتی تانوں داں، او ذوق نال کہو۔ ہاں 50,000 فیس لے کے بھی مولوی تانوں یہ گلاں نہیں سناندے جڑیاں میں تانوں مفت سنان دیاں۔ اچھا میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلا موتی محبت نہ کہو سبحان اللہ، تو سبحان اللہ کہنا، اے سبحان اللہ ساڈا پٹرول ہے۔ ہاں اے سارے پٹرول مہنگے ہو سکتے ہیں، ساڈا پٹرول مہنگا کوئی نہیں، ہاں ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ۔ میری سرکار مدینہ نے فرمایا رزق دی برکت دا پہلا موتی، میرے آقا نے فرمایا جڑا بندہ ہر حال اندر خوشی ہووے یا غمی ہووے اللہ دا شکر ادا کردا ہے، اللہ دا شکر ادا کردا ہے، او دا رزق جانے محمد جانے۔ لوکی کہندے نے لما صاحب شکر تے او بندہ ادا کرے جڑا کوٹھیاں تے بنگلیاں دے اندر رہندا ہے، ساڈے کول تے مکان دا کرائے دا مکان ہے، تے شکر تے او بندہ ادا کرے جڑا مسجدی تے جناب اپنا کلٹس تے ٹوڈی دے اندر پھردا ہے، تے ساڈے کول تے قسطاں دا موٹر سائیکل ہے، اسی کس گل دا شکر ادا کریے؟ میں کہنا نہیں یارا جدے کول کچھ بھی نہیں نا او اس گل دا شکر ادا کرے کہ اللہ نے مینوں ویکھن واسطے اکھاں دتیاں نے،
ویکھن واسطے اکھاں دتیاں نے، بولن واسطے زبان دتی ہے، اللہ نے معاشرے وچ مینوں عزت دتی ہے، دیاں دتیاں نے اور پتر دتے نے۔ میں تینوں سیالکوٹ دے ہسپتال اندر ایسے بیچارے مریض جی وکھا سکنا وا جڑے وینٹیلیٹر تے پے نے، 2-2 لاکھ ایک دن دا انہاں دا ہسپتال دا خرچہ ہے۔ اے مصنوعی سانس دے کے ڈاکٹر انہاں کولوں ایک دن دا 2-2 لاکھ روپیہ لے رہے نے۔ میں تانوں حقیقت کہہ رہا جے، اے ایسے مریض بیچارے میرے دوست تو پے ہوئے نے ہسپتالاں دے اندر، او تینوں 24 گھنٹے سانس دے رہی ہے، کدے بھی تیرے سرانے صبح بل نہیں پیا ہوندا، کدے بھی تیرے سامنے جناب کدے بھی کوئی مطالبہ نہیں آیا انہیں پیسے جمع کراؤ، او تینوں صحت دتی ہے، تینوں اللہ نے اولاد دتی ہے، اس تو وڈی دولت کیڑی ہو سکتی ہے؟ ذرا بندہ صحت وال غور کر لے تے ہر بندہ کروڑ پتی نہیں بلکہ ارب پتی ہے۔ میرے دوست میں گل سناواں، حضرت موسیٰ علیہ السلام جا رہے ہیں، ایک بندہ رستے تے ملیا تے او دا ادھا دڑ ریت اندر، ادھا دڑ باہر تے جسم تے کپڑے کوئی نہیں، جسم تے کپڑے کوئی نہیں۔ اللہ دا کلیم جس وقت قریب تو گزریا تے حضرت موسیٰ علیہ السلام مال اس بندے نے ویکھیا تے ویکھ کے حضرت جی یا کلیم اللہ دی بارگاہ تے دعا کرو مینوں بھی کوئی کپڑا مل جاوے، میرے کول تے جسم ٹکن واسطے بھی کپڑے کوئی نہیں۔ آپ نے رو کے دعا کیتی تے چلن لگے تے جاندی بار آپ نے کہا جڑیا میں جا رہا ہوں ایک گل کرنا وا، عمل کرنا ہی کہنا جی کرو۔ کہنا آپ نے فرمایا شکر کرنا ہی، اللہ دا شکر کرنا ہی۔ اللہ دے نبی گل کر کے گئے نا جس وقت تو بندہ بعد جو سوچی پہ گیا کہندے شکر کا دا کراں، شکر تے وہ کرے جی دے گرمیاں دے کپڑے لے دا، سردیاں دے لے دا، خزاں آوے تے لے دا، بہار آوے تے لے دا۔ میرے غریب کو جسم ٹکنے واسطے بھی کپڑے کوئی نہیں، میں کہتا شکر ادا کراں۔ اللہ نو یہ گلاں پسند نہیں جے۔ جس وقت یہ جملے دی زبان تو دل اندر ہلا آئے نے تے اللہ نے ہوا نو حکم دیتا اٹھ، ہوا تیزی نہ چلی، نوکر کی تے نخرا کی، وہ جڑی ریت ایسی نہ جسم تے وہ ریت بھی چلی گئی، بالکل برہنہ ہو گیا۔ پھر انہوں یاد آیا کہ اللہ دے نبی ٹھیک پہ کہندے سن میں غلط۔ اللہ فرمانا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، جڑا میری رات شکر کردہ ہے میں انہوں زیادہ عطا کرنا۔ دوسرا موتی رزق دی برکت دا دوسرا موتی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم شاہد فرمانے نے جڑا بندہ اللہ دے رزق وچوں کسرت نال میری رات دیندہ ہے، اللہ دی رات کسرت نال دیندہ ہے، سرکار فرمانے نے او دا رزق جانے میں محمد جانا۔ جڑے تالاب تو جڑے خوب وچوں پانی نہ کڈیا جاوے وہ خوہ دا پانی بدبودار ہو جاتا ہے، استعمال دے قابل نہیں رہندا، اور جس پیسے وچوں اللہ دی راہ تے پیسہ نکلدا جاوے اللہ دوبارہ اس تو زیادہ اور خوشحال پیسہ عطا فرما چھڑتا ہے۔ رزق دی تقسیم دا برکت دا تیسرا موتی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم شاہد فرماندے نے جڑا بندہ اپنے غریب رشتہ داران دی عزت کر دے، انہاں دی مدد کر دے، انہاں دی رسپیکٹ کر دے، کریم آقا فرماندے نے اگر کسی دی بیٹی رشتہ دار دی جوان ہے وہ دی شادی دا بندوبست کرے، اگر رشتہ دار اگر مقروض ہے تو اس دا قرضہ اتارن دی کوشش کرے، اگر رشتہ دار کسی پریشانی تے پھنس گئے وہ دی پریشانی دور کرے، فرمایا اپنے رشتہ داراں ہوتے جڑا بندہ پیسہ خرچ کر دے او دا رزق جانے میں محمد جانا، او دا رزق جانے میں محمد۔ سرکار نے فرمایا رشتہ داری اللہ کی عاشق، فرمایا جدی رشتہ داری کوئی نہیں او دا اسلام کوئی نہیں، اسلام دے نال او دا تعلق کوئی نہیں۔ اس واسطے سرکار نے قرآن مجید اندر اللہ تعالیٰ نے فرمایا وآتی ذل قربا وآتی ذل قربا، بار بار اللہ تعالیٰ نے رشتہ داری کا ذکر کیتا اور بار بار تلقین کیتی، کسے نو صدقہ دئیے نا ایک دے بدلے 10 نے، فرمایا جڑا رشتہ دار نو دیندا ہے نا ایک دے بدلے 700 نیکی ملدی ہے، 700 نیکی۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دیں، لجپال نبی نے ارشاد فرمایا، آقا صحابہ نے عرض کی دی آقا کنوں دئیے؟
فرمایا انہوں دو جڑا اپنے دل وچ تہاڈا بغض رکھدا ہے، تہاڈی دعوت رکھدا ہے، کینہ رکھدا ہے دل وچ، انہوں دو۔ صحابہ نے عرض کیتی لجپالا ایک کینہ رکھے، بغض رکھے تو انہوں دئیے۔ میرے آقا فرماندے ہو صحابہ تسی سمجھے نہیں، تسی جدوں انہوں دو گے او دا دل صاف ہو جائے گا، او دا دل تہاڈی محبت نہ بھر جائے گا۔ جڑا کمزور ہے انہوں دو۔ فرمایا ادخال السرور علی قلب مومن، کسے مومن دے دل نو خوشی نال بھر دینا یہ اللہ دی بارگاہ اندر سب تو بڑا عمل ہے۔ فرمایا تہاڈا صدقہ اگر رشتہ دار حقدار ہوئے تے تہاڈا صدقہ باہر جا ہی نہیں سکدا گا، دو تے قبول ہی نہیں ہو سکتا۔ چوتھا موتی، چار ہو گئے نے، پنجواں موتی۔ پنجواں موتی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جڑا بندہ اپنے گھر داخل ہوئے، اپنے گھر داخل ہوئے تے دروازہ بسم اللہ پڑھ کے کھولے، بسم اللہ پڑھ کے کھولے تے جان لگیا سجا پیر رکھے پہلا، سجا پیر رکھے پہلا تے اچھی آواز نہ سلام لوے، چاہے کوئی سامنے ہووے یا نہ ہووے، چاہے کوئی سامنے ہووے یا نہ ہووے، اور پھر ایک مرتبہ پڑھے قل هو اللہ۔ قل هو اللہ تے سارے نو آندی ہے نا، ایک بار پڑھے قل هو اللہ۔ فرمایا پھر 3 دفعہ میری ذات تے درود پڑھے، 3 دفعہ سجا پیر رکھنا ہے، بسم اللہ پڑھ کے دروازہ کھولنا ہے تے ایک مرتبہ سورہ اخلاص پڑھنی ہے تے 3 مرتبہ درود شریف پڑھنا ہے۔ کوئی درود پڑھ لو، یہ عمل سارے نو یاد ہو گیا، سارے نو یاد ہو گیا عمل۔ کی کرنا ہے؟ پہلا سجا پیر رکھنا ہے، اے ہو نہیں کرنا جا کے گھر اسی، سب تو پہلے سارے کرنا ہے، حدیث تے عمل ہو جائے گا۔ سجا پیر رکھنا ہے، بسم اللہ پڑھ کے دروازہ کھولنا ہے، سلام اچھی بات نہ لینی ہے، چاہے کوئی سامنے ہووے یا نہ ہووے، ایک مرتبہ سورہ اخلاص پڑھنی ہے، 3 دفعہ قل شریف پڑھنی ہے تے فرمایا او دا رزق جانے تے میں محمد جانا۔ اس صحابی نے اے یا کہ شکایت کی تھی رزق دی تے اے عمل کیتا نہ جڑا میں تانوں دسیا ہے۔ صحابی نے کچھ دنوں تو بعد کسے پوچھا اس سنا کی معاملات نے، کہنے لگا پہلے میں لین والا سا ہوں، رب نے دین والا بنا چھڑیا، میں نے رب نے دین والا بنا چھڑیا۔ اور اینڈ تے گزارش ہے اپنے بچیاں نو دین پڑھاؤ، اپنے بچیاں نو عالم بناؤ، حافظ قرآن بناؤ، خدا دی عزت دی قسم میں وکیل بناؤ گے دنیا دے جھگڑیاں تے تانوں بچائے گا، پولیس والا بناؤ گے دنیا تے ظاہری تے تھوڑا بہت روب کو ٹھپ ٹھپا ٹھاڈا بن جائے گا۔ اگر کسی نو حافظ قرآن بناؤ گے، عالم دین بناؤ گے، خدا دی عزت دی قسم ہے دنیا تے بھی اللہ عزت دا تاج پائے گا اور قبر وچ بھی اللہ تعالیٰ عزت دا تاج پہنائے گا۔ اور جدو حشر میں جاؤ گے تے چہرہ اینج چمکے گا جس طرح 14ویں رات دا چن ہوتا تے فرشتے بھی تے لوگ بھی سارے ایک گمان کرن کہ یا اللہ نبی نے، آواز آئے گی نبی نہیں، یا اللہ فرشتے نے، آواز آئے گی فرشتے بھی نہیں، یا اللہ کون خوش نصیب نے؟ فرمائے امت محمدی دے او خوش نصیب والدین نے کہ اپنے بچیاں نو قرآن دی تعلیم، اپنے بچیاں نو قرآن دی تعلیم دیتی سی۔ اس واسطے اگر 3 پتر نے نا، ایک پتر نو اللہ واسطے وقف کر دو، او دا خرچہ چکو۔ اب بچے نو سکول پان واسطے کڈی دور سپیشل گڈیاں سے لگوا لینے ہاں۔ اج دعا کرو گے بچیاں واسطے، بچیاں دی پرورش دین دے اوتے کرو گے، مرن تو بعد تواڈے واسطے کوئی دعا کرے گا۔ چنگے نال تے ہر کوئی کرے چنگا، پلا برے دا کریں تے تاں جانا، تیرا کلے دا ترنا بہادری نہیں، لے کے ڈبے نو تریں تے تاں جانا۔ جیو تو ایسے ہر کوئی احترام کرے، مرو تو ایسے، مرو تو ایسے کہ دشمن بھی احترام کرے، دشمن بھی سلام کرے۔ اللہ تعالیٰ بھائی مختار، بھائی ذوالفقار، بھائی افتخار دی والدہ ماجدہ نو اپنی جوار رحمت اندر جگہ عطا فرمائے، قبر نو روشن و منور فرمائے، حضور دی شفاعت نصیب فرمائے۔ میرے جانے والے سارے میرے تعلق والے لوگ بیٹھے نے، جنہ جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے نے، اللہ تعالیٰ تمام دی بخش و مغفرت فرمائے۔ اور وعدہ کرو کہ انشاءاللہ آج تو بعد 5 گانا نماز پڑھنی ہے، آج تو بعد والدین دا ادب احترام کرنا ہے، اور آج تو بعد انشاءاللہ وڈیاں دی رسپیکٹ کرنی ہے، بچیاں نو قرآن دی تعلیم دینی ہے۔ اس واسطے دوستو یار زندہ صحبت باقی، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔